پنجابی رہتل دا جگت دیہاڑ مناؤن والے سجناں متراں دل دیاں سدھراں دا اظہار بڑے ہی بھرویں انداز نال کیتا تے جگ نوں دسیا کہ اسی اپنی رہتل، بولی تے رہن سہن نال کنی گوڑھی جڑت رکھدے آں۔ اس سلسلے دی سب توں وڈی تقریب الحمرا ہال لاہور وچ ہوئی، جیہدے اچیچے پروہنے نگران وزیر اطلاعات عامر میر، پنجابی میڈیا گروپ دے چیئرمین مدثر اقبال بٹ تے پنجابی تحریک دے موڈھی الیاس گھمن ہوری سن۔ اس اکٹھ وچ پنجاب دے رنگاں دا خوب وکھالا کیتا گیا۔ اللہ ہو توں بکیندا اے، اللہ ہو توں بکیندا اے، اللہ ہو توں بکیندا اے۔ ایہہ جگنی پاکستان دی اے، ایہہ رج کے موجاں ماندی اے، ایہہ رج کے موجاں ماندی اے، تے حامی پاک قرآن دی اے، ایہہ سچی دین ایمان دی اے، پیر میرے۔ رلتیاں پنجابی رہتل دے ایہناں رنگاں دا چس لیا تے نالے ایس اکٹھ راہیں اپنی مٹی نال جڑت دیاں خوشبوواں پوری دنیا تیکر اپڑاؤن دا عزم کیتا۔ پنجاب اوہ جگہ اے جیہنے دنیا بھر توں آن والے فاتحین نوں اپنی گود لے لیا۔ تے اسی پنجابی ایہدا مان کرن لگیاں تھوڑا جیہا جھک جانے آں۔ پنجابی بولن لگیاں شرم آندی اے سانوں، لیکن اج میں اپریشیٹ کرنا چاہواں گی حکومت پنجاب نوں، اسپیشلی ساڈے منسٹر اطلاعات و ثقافت عامر میر صاحب دیاں کاوشاں نوں، جنہاں نے نہ صرف اج اس پنجابی ثقافت دیہاڑ دا انعقاد کیتا اے، بلکہ اک تحفہ دتا اے پنجابیاں نوں تہاڈے نویں لوگو دی صورت چ۔ اج اسی پنجاب ثقافت دیہاڑ منا رہے ہاں۔ ماشاءاللہ، پنجابیاں وچ ویسے ہی اتنا زیادہ جوش ہوندا اے تے خاص طور تے جے اپنی کلچر دی گل آ جائے، اپنی چیزاں دی گل آ جائے، تے اوہناں دا جوش ماشاءاللہ دیدنی اے۔ تہاڈے ساریاں تے بہت مہربانی، تسی ایتھے تشریف لیائے۔ لوگو جیہڑا سی نا جی، اوہ اچے شملے والی جاگیردار دی پگ سی۔ اور اعتراض اوہدے تے آ رہیا سی کہ جی ایہدے چ ایہہ میل شوونزم دی اک جھلک اے، عورت دی نمائندگی نہیں اے۔ ایہہ فیر اسی بیٹھ کے ایہنوں لوگو جیہڑا ایہدا ریوائز کیتا اے، ایہہ تسی دیکھ رہے او، ایہہ 2023 دا پنجاب ثقافت دیہاڑ 14 مارچ دا، اوہدے واسطے ایہہ لوگو جیہڑا ہے، ایہہ خصوصی طور تے اسی تیار کیتا ہے تے پورے پنجاب چ ایسے لوگو دے تحت ہی جیہڑا ثقافت دیہاڑ منایا جا رہیا۔ پنجابی رہتل دے ایہناں رنگاں دا وکھالا جتھے ساڈی اپنی مٹی نال جڑت دا ثبوت اے، اوتھے ہی ایہہ ثابت کردا ہے کہ اسی دیس پنجاب دی مٹی اتے مان کردے ہاں۔ کیمرہ ٹیم محمد فاروق تے حسیب علی دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔ میرے دیس دے مالکا، سدا۔